تنخواہ لون دی واری منہ پٹیا ہوندا اے تے کم کرن دی واری موت پئی ہوندی اے ایہناں ذلیل دے بچیاں نوں۔ چودھری جی، غصے نوں جاون دے، پر چھڈ۔ او جاون دے۔ توں کم کرنا ہوندا اے؟ آ چودھری، معاف کر دے۔ بدتمیز انسان نہ بن تاں۔ توں اوہناں توں گھنا لگا، ناساں تے مارساں میں تینوں۔ آ جاندی کرو چودھری صاحب، جاندی کرو۔ موڑاں دا جاندی کرو۔ میرے کم وچ دخل اندازی۔ او ذلیل دے بچیا، اج توں پچھاں توں بولا، اوہناں دی جگہ تے تینوں پانیاں نیں۔ چودھری صاحب، میں تہانوں لہٰذا کی آکھ لیا؟ میں تاں کتا جیہا بندہ، تے وچارے 2 منٹ ستے پئے نیں، اوہناں نوں ستا رہن دے، سکون نال اٹھا لیندے، مارن دی کیہڑی لوڑ سی؟ او ذلیل دے بچیا، جے صبح اوہناں نوں ماردا نہ، اٹھاندا نہ، تے مال میرا بھکھا کھلوتا۔ ایہناں نوں چاہیدا صبح صبح اٹھی تے مال نوں پٹھے پاون، تاکہ ٹائم نال مجھاں چو کے، دودھ دودھی نے دیونا ہوندا تے میں وی پیونا ہوندا اے، نالے دودھ پتی بنا کے میری بیگم نے پیونا ہوندا اے۔ چودھری صاحب، جے کی ہو گیا جے دودھی 2 منٹ لیٹ ہو ہی گیا تاں؟ کی ہو گیا؟ آ لے، آ لے، آ لے، آ لے۔ ذلیل دے بچیا۔ او ذلیل دے بچیا، او توں مینوں سمجھائینا، تینوں غیرت آنی چاہیدی اے۔ لائق ہاں۔ آہ وڈا نور پیر والا کیہڑا بدل چڑھیا ہوندا۔ ہور کم ہی کوئی نہیں رہ گیا کھڑکار توں علاوہ۔ وے کھڑو جاوے نا، بال نوں دھو کر۔ وڈا نور پیر والا، ہور کم ہی کوئی نہیں ہو۔ چودھرانی صاحب، مینوں بچا لے، چودھرانی۔ بچیا، ایہہ چھڈ ایہناں نوں۔ چھڈ دے ایہنوں۔ بے تمیز کر جا ککی۔ چھڈ دے، ماں۔ بے آرام کر جا۔ کی شودا میٹور ہے، توں سب پڑھ کے۔ توں اوہناں نوں بال دھو کتے رکھسیں؟ میرے کم وچ کیوں بولدا اے؟ میٹور اے۔ وے ہن ہویا کی اے؟ بال معصوم دا مگر لگا وا نا۔ ہویا کی اے؟ ایہہ پچھ کی نہیں ہویا۔ او نوکر ستے پئے نیں تے مالک جاگدے بندے نیں۔ مینوں ایہہ سمجھ نہیں آندی، او مالک ہن یا اسی نوکر ہاں، یا اسی نوکر ہاں یا او مالک ہن۔ ایہہ تیریاں مہربانیاں نیں، آ نوکراں نوں سرے چڑھایا اے۔ او رن مرد موبائل تے ساری رات لگے رہندے، دنے منہ پٹ کے ستے رہندے۔ اوئے ٹچ موبائل نے تے معاشرے نوں تباہ کر چھڈیا۔ کوئی ریڑھی چلا رہیا تے اوہدے کول ٹچ، کوئی فتو ہے تے اوہدے کول ٹچ، کوئی ستو ہے تے اوہدے کول ٹچ، کوئی کاغذ چگاؤنا تے اوہدے کول ٹچ۔ اس ٹچ نے تے پورے معاشرے نوں تباہ کر چھڈیا، بلکہ اس ٹچ نے ہن مینوں کر دینا ان ٹچ۔ اے میری گل سن، توں آنڈا کیویں کھانا اے؟ جیویں توں آہنا، مینوں تاں ڈاکٹر دسیا۔ ایں کر، توا مدھا کر، اوہدی کالک کھرے چ، آنڈے دے وچ پا تے رلا تے میرے منہ چ پا۔ آ ذلیل دی بچی آ، آنڈا کیویں بناونا؟ ہاف فرائی بناونا۔ آنڈا توے تے سٹنا، ادھا کچا، ادھا پکا۔ مینوں ڈاکٹر آکھیا، جیہڑی وچلی گولی ہے نا، اوہ کچی کچی کھادی کر۔ تیرا گلا ٹھیک ہو جاسی تے تیری طبیعت تے طاقت آ جاسی۔ اے طاقت آ جاسی، طاقت آ جاسی، توں یارا پہلوان کوئی نہیں ہے۔ میری گل سن، جیویں بنواونا ای، اوتھے میرے کول بہہ جا، تینوں اوویں بنا دینی۔ آ توں ایویں نہ کیتا کر، میرا سارا غصہ ٹھنڈا ہو جاندا ہے تے دل کردا ہے۔ چودھری صاحب۔ ہاں۔ آسانی ویکھ لا۔ تاں ہی تے میں بولا نہیں آ، گانا گندا ہا۔ چل آ، آنڈا بنا دے مینوں۔ چلو جی۔ اوئے ہوئے۔ او کی ویہندی بیٹھی ایں؟ میں نا اک ڈرامہ لایا ہویا سی، اوہ ویکھ رہی ہاں۔ تے توں تھلے کیوں بہہ گیا ایں؟ اُتے ہو کے بہہ۔ اوئے اُتے میں مٹی تے کے بہواں، میں جتھے بیٹھا بیٹھا رہن دے۔ او میں مر گیا، میں برباد ہو گیا جٹیے۔ وے ہویا کی اے؟ صبح صبح اٹھ کے توں رون پٹن لگ پیا گھر چ، گل کی ہیگی اے؟ منہ پھٹ۔ اوئے ہویا کی اے؟ ہویا اے ہے، ہک کن والا کھوتا لگا گیا تے ستے نوں مینوں کٹیا سو بڑا۔ آہندا توں اٹھی تے صبح ساجھرے کم نہیں کرنا۔ کدے نکما دودھی آیا، اوہنے فون کیتا جے مجھاں کوئی نہیں چوئیاں ہوئیاں۔ اوئے اسے وجہ توں تینوں آہنا جے آپاں فون لے لیا ہے تے توں جھٹ ویکھ لیا کر، مینوں نہ فون وکھایا کر۔ راتی 2:30 وجے تے فلم جا تے ختم ہوئی ہے۔ آہندا ویرے نہیں تو آکھ نہیں جگیا، ویکھ تیرا عشق نچاوے گلی گلی۔ میں ہن ہو گیا ہوں گلی گلی۔ اچھا، سارا دوش توں میرے تے دے دتا ہیگا کہ توں 2:30 وجے ستا ہیگا نا تے میں 4 وجے ستی ہیگی آں تے 6:30 وجے میں اٹھ کے بیٹھی ہوئی سی۔ سارا کم دھندا، ناشتہ نوشتہ تینوں کروایا۔ تینوں تاں میں اٹھاندی رہنی، توں آپ نہیں اٹھدا ہیگا۔ فلم ویکھے یا نہ ویکھے، اٹھنا توں لیٹ ہی ہوندا ہے۔ لو جی، ہن گھر دیاں وی گلاں سننیاں پے گئیاں۔ او توں چودھری دی کتے پچھوں رشتے دار تاں نہیں ہے؟ اودوں او مینوں ماردا ہے، ایدوں توں لڑنی ہے، میں وچ سن عذاب تے چڑھیا کھڑوتا۔ میں اج توں بعد نہ توں فلم ویکھنی تے نہ میں ویکھنی، نہ مینوں لتر پاؤ سکدا۔ میں ویکھنی ہے، توں نہیں ویکھنی۔ ٹھیک ہے نا؟ جے تینوں بہتا ہی لتراں دا ڈر ہیگا نا، تے بندہ ٹائم نال اٹھ کے چلا جاندا ہیگا۔ جے توں نہیں ایہہ کم کر سکدا تے اوہ اندروں میں چک کے لیانی آں چوڑیاں، اوہ ہتھاں چ پا کے بہہ جا گھر۔ تے میں تیری جگہ تے جانی آں چودھری کول، جا کے کم کرنی آں، ویکھنی آں کہ چودھری کیویں بولدا اے میرے نال۔ او نہیں اے، توں چودھری کول نہیں جانا۔ چٹی تیری چمڑی اے، ایڈی سوہنی تیری اکھ اے، اوہناں دی تے پوری برادری چ ایہو جیہی رن کوئی نہیں۔ اوہ بڑا بھیڑا ای، ڈڈیاں کھاون والا بگلا، کدائیں اکھ رکھدا ای۔ آ ویکھ لے، میں آپے لتر کھا تے کر لیساں۔ ہن اگلا راہ وی دیندی پئی اے۔ تے نہ توں سیاپا پاویں تے نہ میں تینوں اگلا گھر وکھاواں۔ ہیں، جان کے تے توں مینوں کہنا ہیگا، تے فیر جے کوئی میں حقیقت گل کراں تے توں نال ای موم بتی طرح بجھ کے بہہ جانا ایں۔ او بیگم جی، ہن جلدی نال اٹھ کھلو، مینوں روٹی کھوا تے میں کم تے جاواں، نہیں تے چودھری مڑ مینوں مارسی۔ اچھا، توں نکا جیہا بال ایں، جیہدے میں نکیاں نکیاں برکیاں توڑ کے منہ چ پانیاں نیں۔ اللہ نے تینوں ہتھ پیر سلامت دتے ہوئے نیں۔ جے تیرے ہتھ کٹے ہون تے تینوں میں روٹیاں کھواواں۔ اوہ سامنے ٹوکرے تھلے نا پکا کے میں روٹی رکھ چھڈی اے، جا کے کھا لے۔ فریج چوں ٹھنڈا پانی کڈھ کے تے نال پی کے چاہ دا کپ، اوہ پتیلی اتے چلھے تے پئی ہوئی اے، پا تے کھا کے تے چل جا۔ میرے ڈرامے دی قسط رہ گئی، اوہ میں ویکھنی اے تے ویکھ کے میں چلی۔ جے نہیں تے آہ میں موبائل توڑ دینا ای۔ اللہ دا ناں اے، ایویں نہ کریں۔ لیکن جیہڑی میں زندگی چ گل نہیں سوچی آہی، اوہ وی اج میرے اگے آ گئی آ۔ تیرا قصور نہیں اے جٹیے، ایہہ سارا قصور اے اس موبائل دا جیہڑا ساڈے گھر وچ آ گیا۔ اس لعنتی دی وجہ نال اج اپنے دوواں چ پھک پیندی پئی اے۔ او روٹی تاں آپاں دوویں رل کے کھاندے آں، اج توں موبائل دی خاطر تے ڈرامے دی خاطر مینوں کہہ رہی اے ٹوکرے ہیٹھ روٹی پئی اے۔ کیہڑے ٹائم، مینوں ایہہ تے دس۔ شام نوں آنا ایں تے بس شام نوں روٹی رل کے کھانے آں۔ صبح ناشتہ وی جیہڑا ہیگا، اوہ میں کلی پکا کے کھا جانی آں۔ بعد دے وچ توں آنا ہیگا دوپہر نوں روٹی کھان، اس توں پہلے میں کھا کے بیٹھی ہونی آں۔ ہن جا تے بہتے کھیکھڑے نہ کھلار، میں کمرے چ چلی، مینوں گرمی لگ رہی اے۔ جا۔ آ ویکھ لو اے بیلیو، آ کدے رناں نوں موبائل نہ دیو، آودے کول موبائل رکھو، تہاڈے گھر وچ کدے سیاپا نہیں پوندا۔ ایہہ پڑھیاں لکھیاں تاں ہوندیاں کوئی نہیں۔ پڑھی لکھی بڈھی دا کم ہوندا موبائل کولوں اچھے اچھے کم لینے۔ ایہو میرے ورگیاں چٹھاں رناں ہوون، ایہناں سوا فلم تے غلط گلاں توں بغیر ہور سوچنا ای کجھ نہیں۔ حالانکہ ایندا منہ ویکھ لو جی وکدی مینہہ دا۔ تے ویکھ لو کیڈے نخرے کر کے اٹھ گئی۔ جگیا، توں آودے سر لتر آپے مارے۔ جا عاشی نصیب سڑی آ۔ سوچیا میں کیہا چنگے گھر ویاہ ہوسی، مہارانیاں طرح راج کرساں، سوہنا کپڑا، جتی، ہیں، عیش کرساں۔ او کالے منہ والا بندہ لبھیا تے کالیاں پتیلیاں منجوائی جاندا، نج ہویا۔ نصیب سڑ گئے میرے تے اس گھر چ آ تے۔ یا تینوں پے گئی میں۔ بیگم، کوئی روٹی ٹکر، کوئی روٹی ٹکر، کوئی چاہ پانی کوئی نہیں؟ مینوں ہک دس، میں کوئی تیرے پیو دی نوکرانی آں؟ میرے کول روٹی ٹکر، کوئی روٹی نہیں تے کوئی ٹکر نہیں، نہیں تے موبائل نہ میں لے کے دتی ہوئی۔ آ تینوں موبائل لے دیساں، کدی چار آنے آ لین دے، کوئی روٹی پانی تاں آ تیرا حق بندا، مینوں روٹی پانی پکا کے، میری روٹی پکی پئی ہووے، پئی ہووے چولہے تے، میں آپے کھا لیساں۔ نہ، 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 چپی، ایہہ تے گل ہو سکدی نہیں۔ جنی دیر اس تلی دے اُتے ٹچ موبائل ون پلس نہیں نا آنا، کوئی گھر دا کم نہیں ہونا، کوئی روٹی نہیں، کوئی کچھ نہیں۔ ایہہ ہن ون پلس کوئی نویں کمپنی آ گئی؟ اور نالے توں سویر نال مینوں پچھیا بھئی توں کیویں آیا ایں، کیویں منہ بھیڑا کیتی ونا؟ سویر نال ککی جیہڑا ہے، اوہنے مینوں ست اٹھ لتر مارے نیں۔ کی ہو گیا جے 4 منٹ سوں لیا ہاں تاں؟ گھر تاں توں سمن نہیں دینی اے۔ مینوں ہک گل دا جواب دے۔ او تیرا منہ تاں ازلاں توں بھیڑا، تے میں کی جج کراں بھئی تیرا منہ چنگا اے کہ بھیڑا اے، تینوں کی ہویا، تینوں کی نہیں ہویا؟ مینوں آکھاں ککی نے لتر مارے، میں آہنی ست نہیں ہونے، تینوں 14 لتر مارنے آ۔ گل مکدی ایتھے، مینوں موبائل لے دے، نہ تے میں اج وی طلاق لینی تے کل وی طلاق لینی، 1 سیکنڈ میں تیرے گھر وچ نہیں رہنا۔ لے ہن ٹھیک اے، مینوں توں ایہہ دس بھئی تیری ماں کول موبائل آ؟ نہیں آ۔ نہ تیرے پیو کول موبائل، نہ تیرے بھرا کول موبائل، نہ تیری بہن کول موبائل۔ تینوں موبائل دی کدوں شوق پے گئی؟ میں تینوں موبائل نہیں لے کے دینا۔ وے انھیا، وے او جٹی ویکھی جگے دی رن، ایڈا وڈا اوندے کول ٹچ موبائل تے ویڈیو بناندی پھردی ہوندی تے مینوں اوہنوں ویکھ کے ساڑ اٹھدا اے، میرے دل وچ پیڑ اٹھدی اے۔ توں میرے جذبات کیوں نہیں سمجھدا؟ تیرا مرنا ہو جاوے گندے خاندان دیا۔ واہ، واہ، واہ۔ توں آہنی ایں بھئی جیویں جگا ذلیل ہویا اے، جٹی نوں موبائل لے کے دتا سو، اوویں میں وی ہوواں۔ اچھا، تے توں ایہہ چاہنا ایں کہ عاشی موبائل نہ لوے تے ساڈے ساری زندگی آہ کالے پتیلے مانجدی رہوے۔ ویکھیں نا، میرا نہیں دل کردا میرے کول اچھا موبائل ہووے، میں ویڈیو بناواں، فلماں ویکھاں، ڈرامے ویکھاں؟ تینوں کیوں نہیں سمجھ آ رہی؟ دور چینج ہو گیا، اوہ اگلیاں رناں نہیں رہ گئیاں۔ دور چینج ہو گیا؟ او مڑ دور چینج ہو گیا، ماں وی چینج کر، پیو وی چینج کر۔ نہ میں ماں چینج کردی، نہ میں پیو چینج کردی، میں بندہ چینج کراں گی۔ او نہ، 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 موبائل تینوں لے دے۔ او کی آہی؟ کی آہی وڈے نال؟ ہیں؟ جس 2 منٹ کدائیں باہر نکل جاؤ، ساڈے گھر چ کنجر خانہ ختم ہی نہیں ہوندا۔ میری دھی، کی وڈے نال تینوں آندا پیا؟ ابا ویکھیں نا، میں آودے ماں پیو نال گل کرنی ہوندی، اینے دور رہندے نیں۔ تے میں انہوں آکھیا بھئی میں بٹن والے موبائل تے مینوں آواز نہیں آندی، مینوں ٹچ موبائل لے دے۔ توں بنل میرے کول بھانڈے مانجے سو، آ کے مینوں گالاں کڈھن پیا، لڑیا میرے نال۔ ہاں او، اوئے او ٹچ جیہا موبائل لے جا کا بچہ اپنا کھڑا ویچ تے اس نوں پر بالڑی نوں۔ کی ہے؟ ابا میری گل سن۔ ہاں۔ موبائل اینوں میں اج لے کے دتا چا۔ ہاں۔ توں روٹی توں ویہلا ایں۔ ہاں۔ سویر نال تینوں جیہڑی روٹی توں کھانا ایں، دودھ پینا ایں، چاہ پینا ایں، مڑ توں اس چیزاں توں ویہلا ایں۔ شاباش اے، او موبائل کی اینوں روک لیسی روٹی توں تے چاہ توں؟ آہ کیہو جیہیاں گلاں وڈے نال کردا پیا؟ جے ہک بالڑی گل کر ہی لئی اے۔ نہ میرا پتر، او توں ایں کر، موبائل تینوں میں لے دینا۔ اوئے ابا، موبائل اینوں لے کے دیسیں تے خراب ہو جاسی، خراب۔ لے، جیہڑی ساری دنیا ایڈے ایڈے موبائل لئی ودی اے، او خراب ہو گئی اے۔ واہ بھتریا واہ، اللہ زندگی کریں۔ آ نڑی وی وچوں نکلی کھڑی اے۔ آ ویکھیں نا، ہک حقہ جیہڑا اوہدے دا ڈگیا ای، ہر تے حقہ نہیں صحیح ہویا۔ ہیں؟ موبائل آ جائے۔ میں نہیں لے کے دیندا۔ ہک اودوں ککی ماردا ابا، گھر توں مارنا، میں گھروں کہہ دینا، جی کوچ کر جانا۔ میں تینوں نہیں ماردا۔ موبائل تے میں لے تے دینا، توں چیں کر، چما کر۔ توں لے کے دے موبائل ابا، تینوں رزلٹ the پتہ لگ جاسی۔ میری دھی، توں آ بھانڈے دھو تے اوتھے آ، مینوں چنگی روٹی بنا دے، تھوڑا جیہا مکھن پا دے، تے موبائل میں تینوں لے دینا۔ وچھا میں اجو ہی ویچنا، ککی چوہدری نوں آکھساں میں وچھا ویچنا، او تے فائدہ ہوسی۔ میرا ابا کیڈا شہزادہ اے۔ اوئے، کی کردا پیا ایں؟ او بڑیا، اوئے ہر ویلے دھوتیاں بنھ تے بدمعاشی ٹائپ رہنا ایں۔ آ کوئی مینوں گھر دا ماڑا موٹا کرا لیا کیتا کر۔ توں کر لے، توں مریا ایں۔ مریا ہویا، مریا ہویا۔ آ ہن مینوں کرا، مڑ پچھے نہ کر، اج مینوں کرا۔ اچھا۔ ہاں، کر، چل، کر۔ کروا دینا۔ جدوں ویکھو اودوں تیتھوں کم نہیں ہوندا، جدوں ویکھو اودوں تیتھوں کم نہیں ہوندا، پتہ نہیں کی تینوں۔ ایہدا بیڑا شیڑا توں ہتھ پر چکھتایا تے کیتا کر نال۔ پٹھے دی تینوں سبزی کھلائی، جا وڈھ لیا، اوتھے توں روندا بیٹھا ہونا ٹرک چ۔ تینوں بالن نوں نہ کہہ چا، تاں روندا کھڑا اے ایتھے۔ تینوں آکھیا جیہڑا اوکھا کم نہ رات کرایا کیتا کر، باقی میں آپے کر لیا کیتا کرساں۔ بس جتھے گیا کر، اوتھے تاں مرنا پا کے بہہ گیا کر۔ ہر ویلے چپڑیا چپڑیا رہنا۔ آ چپڑیا چپڑیا رہنا بھئی میں تے توے توں گھیو لائی وانا۔ توں میرا وڈا بھرا نہ ہوندا تے تینوں میں تے بڑے گھسن مارنے آنے۔ بڑی مہربانی جیہڑے وڈے بھرا توں عزت کیتی کھلوتا۔ اے نہ ادھر جوڑی دے، انہاں نوں تھبا بھر کے لے چل کے انہاں سپ آ گیا۔ چلو میں چالاں تھبا جڑ بعد چ توں چا مگر لئی جانا۔ چا لینا میں، توں مریا ہونا تے چائے نہیں جاندے۔ آؤ چا لے، چا لے، چا لے، آ جا۔ چا لے، چا لے۔ چبل ہی ایں توں۔ او بیگم جی، اوئے آ سیویاں بنیاں کھڑیاں، کوئی پلیٹ لے آ، چمچی لے آ، میں کھا کے مر جاواں کم تے۔ اوئے، ہک رن سوہنی اے، اتوں موبائل لے کے چا دتا۔ ہک کریلا دوآ نم تے چڑھ گیا۔ میں تے آوازار ہویا کھلوتا اے، اوئے آ جا، کدھر رہ گئی ایں؟ مرنا۔ میرا تھوڑا جیہا ڈرامہ رہ گیا، او میں ویکھ کے ہی باہر نکلاں گی۔ ہائے ہائے، او بیگم توں ویکھ لے ڈرامہ، میں سودے تے بن جاساں گاما۔ اوئے اتوں آ جاسی لمی تری والا چوہدری ماما۔ او مینوں مار مار کے لے جاسی، جلدی کر لے۔ میں نوکری کرنا، کوئی میرے پیو دا رقبہ نہیں جتھے جا تے میں رعب پانا ہوندا اے۔ کاش کدی تیرا رقبہ ہوندا۔ مر نا تے منہ نہ پٹ، لیا کے دینی آں تینوں چمچ تے پلیٹ۔ خمیر دے منہ والیا۔ اوئے اگاں لے آ، گلاں نہ سنایا کر، خمیرے آٹے دے پیڑے آ۔ تے بکواس نہ کریں۔ اچھا۔ ٹھیک اے نا؟ آ پھڑ پلیٹ، آ لے اوئے۔ آ پھڑ چمچی تے دوبارہ ہن مینوں آواز نہ دیویں۔ میرا ڈرامہ خراب ہو گیا نا، تے میں تیرا او حال کراں گی نا کہ جیہڑا سارا جگ جانے گا۔ آ لے اوئے، آ ڈرامے لے گیا۔ نندیا، ہن دس چا، میں تیری عمر نوں ویکھنا، توں میرا ہم عمر ایں، بلکہ میرے توں وڈا وی ہوسیں 4 سال، میں تیری عزت کردا پیاں۔ آ تیرے پت کول وی آ دو موبائل، ٹھیک اے نا؟ ادھر ویکھ، تے آ تیری نونہہ کول وی دو موبائل۔ ابا! تے کتھوں لئے نیں موبائل؟ میرا مال کتھے اے؟ او میری گل سن لے، سدھی گل کر چا، چودھری دا مال کینوں دتا ای نے، ویچیا ای نے، چوری کروایا نے، سدھی گل دسو چا۔ ابا جی، مینوں تاں پتہ کونی۔ چودھری صاحب، مینوں موبائل اے جگے نے لے کے دتے نیں، مینوں آکھیا سو آ تیرے گفٹ نیں۔ جگے نوں بلاؤ، بلاؤ جگے نوں، تے میں تاں لتر مار مار جا، جگے نوں سد لیا، جگے نوں سد لیا۔ نہ، نہ۔ آ جگا آ گیا۔ آہا ہا ہا ہا۔ آ جاؤ ایدے۔ چودھری صاحب، جناب، محبت، احترام، پیار، عزت نال، باوقار، سیویاں ست رنگ والیاں۔ توں ست رنگ نوں چھڈ، مینوں کسے ہور کھلمے نہ لا۔ اک منٹ کھلو جا۔ چودھری صاحب، میری سوانی نے آودے ہتھ نال بنائیاں نیں، ایہہ فیورٹ بناندی اے سیویاں ستاں رنگاں والیاں۔ اچھا۔ ایہنے مینوں ایہہ گل کیتی اے، جگیا، میں تینوں آودے ہتھ نال ستاں رنگاں والی سیویاں کھواواں گی۔ بیڈ تے بہہ کے مینوں کھوائیاں سو آودے ہتھاں نال۔ ہاں۔ تے جس ویلے میں اٹھ کے آون لگیا، مینوں چودھری صاحب جیہڑے نو سختی کرن گے، ڈانٹن گے۔ اچھا۔ ایہنے کہیا، جگیا، ہاں، آ جیہڑی میرے ہتھاں دی سیویاں بنیاں ہوئیاں نیں، چودھری صاحب نوں جا کے کھوا، بلکہ نال آئی کھلوتی ہو تاں میں کھوا دیاں گی۔ تے تسی ایہہ کھانا پسند کرو گے؟ چودھری صاحب، میں جھوٹ کوئی نہیں بولدی۔ شاباش، کسے ماں پیو دی دھی ایں، سچی گل کر۔ میں تینوں سچی گل دسنی آں۔ ہاں۔ ایہنے سیویاں آپ پکائیاں نیں تے آپ کھادیاں نیں۔ اوئے ہوئے، میں ایہہ گل نہیں کردا پیاں۔ میرا مال چوری ہویا کھلتا اے۔ دو موبائل ایہدے کول، دو موبائل ایہدے کول، تیرے کول موبائل، میرا مال چوری اے۔ اوئے، چوریاں کرنا، بے غیرت، شرم تے حیا۔ سیویاں ڈولی جاندا اے۔ مینوں موبائل ایہنے گفٹ کیتے نیں، ایہنے آکھیا چار موبائل چپ گفٹ کر، گفٹ کر سوانی۔ چار موبائل کتھوں لئے، کتھوں گفٹ کردا وا؟ تے دس وے، ایہہ موبائل کتھوں لے کے دتا ای؟ ایہہ وی موبائل دس تے، جیہڑے دو ایہنوں دتے نیں، دو ایہنوں لے دتے نیں، کتھوں لے دتے نیں؟ ہن مینوں تھانے تے نہیں دیندے نیں؟ نہیں دیندے۔ تھانے نہیں دیندے تینوں۔ ایہہ نا، ہاں۔ میں گیا میلے تے۔ ہاں۔ اوتھے کھسرے نچی جاندے آ۔ اچھا۔ بندے انہاں دے نال کھلو تے آودے فوٹو بناون تے ویڈیو بناون۔ ہاں۔ مینوں غصہ چڑھیا۔ ہاں۔ میں آکھیا میں وی جا تے فون لیساں۔ اچھا۔ میں لگیا آیا، پیسے آئے کونی، تیرے ڈنگر جیہڑے کھڑے آ، پھوک دتے۔ اک موبائل آودی سوانی نوں لے دتا، اک آ ویکھ یار نوں لے دتا، اک محسن دردی تے اک حسن نوں لے دتا۔ لکھ لعنت ای۔ او تینوں شرم نہ آئی؟ ہن تینوں میں جیل کونی گھلنا، سدھا تینوں پھانسی لواساں، پھانسی۔ ہاں۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔